میری ساحل کی اوقات، ساری پنجتن دی بات۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جی۔ ماشاءاللہ۔ ایداں ہی لگدا کہ جیویں گلاب دے کلیاں دے باغ چ آن وڑی۔ ہاں جی، خوشبو فیر انج دی ہوندی ہے نا جی۔ ہاں، تسی وی نہا کے آئے ہو کہ نہیں؟ ہاں جی؟ نہا نہو کے آئے ہو؟ مینوں تے ہالی سال ہی تے ہویا نہاتے نوں۔ ہاں جی؟ ہاں جی۔ خان صاحب دے بچے؟ نہیں۔ ہاں، فیر پانی کیوں ڈر لگدا؟ میں بلوچاں دا۔ آپے تسی نہا کے آئے ہو تے نہا کے روز ہی آئی دا، ہور مطلب سال سال بعد نہائی دا۔ میرے کہن دا مطلب آ وی ایداں دے پرفیوماں، عطر والی دکان چ بندے نوں صاف ستھرا روزانہ ہو کے آنا چاہیدا۔ صاف ستھرے آئی دا جی، ہور کی میرے منہ دے اُتے تہانوں میل نظر آن ڈئی؟ نہیں، نہیں، چہرہ تے تیرا فریش لگ رہیا۔ فریش ہی آ میں۔ پنڈا تیرا باسی باسی لگ رہیا۔ پنڈا باسی باسی، توں چٹنا وا میرا پنڈا؟ اللہ معاف۔ کہ اوہدے تے ڈبل روٹی رکھ کے کھانی اے کہ چول پا کے کھانے آ ایہدے تے؟ آ دھون ساری کالی ہوئی۔ بھئی تینوں میری دھون نال کی مطلب تعلق آ؟ مطلب توں دھون میری ویکھنی، انگلاں پھیرنیاں اوہدے تے، کی کرنا توں میری دھون دا؟ ایویں کہ لاہنی اے؟ کڈی مطلب سوہنی دکان چ کھڑے ہو گئے تے کڈا جیہڑا نا۔ آ کے تسی وی بڑی سوہنی گل کیتی تے نال ہی نہاؤن دھون والی گل کرتی۔ نہاؤن دھون والے بندہ ہووے تے نہاوندا دھوندا کہ ایویں نہائی جاوے۔ بھئی میں کدھر مٹی گھٹے چ کم کروں گا، فیر ہی ہے نا نہاواں دھواں۔ میں روزانہ صبح نہا کے آنا وا، الحمدللہ گھر جا کے نہائی دا وا۔ کی چاہیدا اپنا؟ بھاجی، ویسے ایہہ دکان جیہڑی ہے نا، مچھی بازار چ ہونی چاہیدی۔ کیوں، کی گل؟ مچھی بازار چ کیوں ہونی چاہیدی؟ اوہ چ مچھی دی بڑی سمیل ہوندی ہے نا، تے بندہ مچھی لے کے ایہو جیہی دکان چ وڑے تے آ ہا ہا۔ تے تسی مچھی لین جاؤ ہی نہ، تسی اس بازار چ وڑدے کیوں ہو جتھے بو آ؟ میں ویسے گل کیتی وی دکھ دور ہو جاندے سارے۔ تسی نہ ویسے گل کرو۔ اپنے کول کیہڑا کیہڑا عطر آ؟ میرے کول سارے عطر آ۔ تہانوں کیہڑا چاہیدا وا؟ دکھاؤ کوئی اچھا جیہا۔ ہاں، ایہہ آ شہد آ؟ ہاں جی، ایہہ شہد آ، چھوٹی مکھی دا۔ چھوٹی مکھی دا کی مطلب؟ چھوٹی مکھی دا شہد۔ نہیں، ایڈا ریڈ تے ہوندا ہی نہیں، ایہہ تے کسے بیمار مکھی دا لگن ڈیا۔ عطر آ، شمسہ دبئی ایہدا نام آ۔ اچھا، ایہہ وی عطر آ؟ ہاں جی، ایہہ وی عطر نہیں، ہے ہی عطر آ۔ اچھا، ایہہ عطر آ۔ ہاں، ایہہ شمسہ دبئی ایہدا نام آ عطر دا۔ اچھا، وی سارے عطر آ تہاڈے کول؟ میرے کول سارے عطر آ۔ سارے عطر توں مراد وی جس جس بندے نے پوائنٹ تے جانا ہووے، اس اس پوائنٹ دے حساب نال لا لیا۔ ہر چیز دی مختلف مطلب خوشبو ہے، اوہدا میرے کول عطر آ۔ پوائنٹاں دا حساب نال نہیں ہے۔ ہاں۔ اک دبئی جانا تے دبئی پوائنٹ the کوئی لا دینا، پنڈی پوائنٹ جانا تے پنڈی پوائنٹ the لا دینا، مری پوائنٹ تے جانا، کشمیر پوائنٹ تے جانا، نہیں۔ عطر عطر، ہر بندے دی اپنی اک پسند ہوندی ہے، اوہ اس حساب نال اوہنے لینا ہوندا۔ تسی دسو کی کی لینا جے؟ عطرِ مصروفیت وکھا دیو ذرا۔ عطرِ مصروفیت میرے کول، عطرِ ویہلیت ہے۔ اپنے لئی تاں سارے عطر رکھے آ، ہیں؟ کوئی لین آوے تے اوہنوں نہیں دینا۔ ایہہ ویکھو، ایہہ عطر تہانوں وکھانا وا، ایہہ عطر آ، عطر مسکِ سلیک۔ ہیں؟ لیک سلیک نہیں ہوندی، لیک سلیک، ایہہ وا، ایہہ مسکِ سلیک۔ تے سدھی طرح بندہ ایہدا ناں عطرِ خرقیات رکھ دیوے۔ خرقیات کیوں؟ آ مسلیک، مسلیک دا وی تے ایہی مطلب آ۔ اوہ اینوں سنگھ بی بی، گلاں نہ کر، میں تیرے کول ٹیوشن پڑھن آ گیا وے۔ ایہہ وے، ایہہ وے۔ توں ایہہ لا کے کھلونا۔ آہ وے، آہ وے۔ ہتھ نہ لا ویرے، اوداں چیک کرا کی ہے۔ اوہ لا کے چیک کرا۔ تے توں مینوں وکھا دے، میں اپنے آپ ہی لا لوں۔ پرفیوم ہے جیہڑا میں انج چھڑکنا تے تیرے ایتھے تک پہنچ جانا؟ اینوں لانا ہی پیندا وا۔ ایہہ عطرِ مسکِ ہاں، اپنے آپ نوں وی نہیں پڑھنا آوندا۔ تینوں اگے میں دسیا کہ توں دسیا مینوں؟ توں دسیا وا۔ ایہدا ناں رکھ عطرِ ٹھرکیات۔ ایہہ کیہڑا تیرا منڈا وا وڈا جیہدا میں ناں رکھنا وا؟ اللہ معاف کرے، میرا منڈا تاں کوئی وی ٹھرکی ہے ہی نہیں۔ اچھا، تے ہن کیہڑا؟ اوہدے نکے نکے اجے۔ او میرے نال توں رشتے داری کرن آئی ایں یا کوئی شے لین آئی ایں؟ میرے کول اینا ٹائم نہیں ہے بی بی کہ میں گلاں کری جاواں۔ تینوں پچھن تے ڈئی آں وی عطرِ مصروفیت ہے؟ میں اپنے بندے نوں نا لاؤنا چاہنی، اوہ ویہلا نکما رہندا، جاندا ہی نہیں کم تے۔ میں کہنی وی صبح اٹھے، میں اوہنوں عطر لاواں تے ناشتہ وی نہ کرے تے چپ کر کے نکل جائے کم۔ ویسے مینوں لگدا نہیں ایڈی کپتی عورت دا بندہ کم تے نہ جاندا ہووے۔ اوہ تے جان چھڈاندا ہونا، میں جنی چھیتی گھروں نکل جاواں اونا چنگا، جنا لیٹ آواں اونا چنگا۔ آہ لے۔ ایہہ کداں دی گل؟ ایہدا نام آ گوچی رش۔ کی؟ گوچی رش، ایہہ لا، تیرے گھر چ رش پے جاؤ۔ اچھا۔ رش پے جاؤ، محلہ وی ڈھک جاؤ تیرے ول۔ جنے نہیں وی آنا، اوہ وی تیرے ول آ جاؤ۔ ایہہ فیر بھرجائی نوں لوا۔ میں کیوں لواواں؟ توں لین آئی ایں کہ اوہ لین آئی اے؟ مینوں ایہہ دس دے پہلے۔ ساڈے گھر تے رش ہوندا ہی نہیں۔ تے پا نا۔ اسیں سارے پنج چھ جی آں گھر۔ تینوں ایہی تے کہن ڈیا، ایہہ لائیں گی نا گوچی رش، تے رش پے جاؤ، رش پے جاؤ تیرے گھر۔ توں دکاندار آ کہ کوئی کاروباری بندہ وا؟ رش پوان ڈیا لوکاں دے گھراں چ۔ توں گاہک آ یا توں اگوں مینوں صلاحاں دین آئی آ، مینوں ایہہ دس دے پہلے۔ تے جو عطر لا کے جو رش پوان ڈیا، تے توں جیہڑا رش تیرے گھروں نکلدا وا، اوہناں نوں کہی جایا کر بئی اوہ فلانے گھر چ وڑ جاؤ۔ بڑی ویسے گل نہیں ہے۔ تیری گل نہیں ہے کہ توں اچھا، ہن میں چپ آں، ہن توں دس کی لینا، چل۔ میں عطر۔ کیہڑا؟ وکھا مینوں۔ جدوں تینوں میں وکھان ڈیا، اودوں تے تینوں موت پین ڈئی۔ نہ، سارے تینوں اگوں گلاں یاد آ جاندیاں۔ ہن نہ لے، نہ لے جیہڑا رش پوان والے نا عطر وکھا۔ ہاں۔ ہاں۔ شریفاں توں عطر وکھا کوئی، شریفاں نوں لان والا۔ اپنے گھر والے نا وکھائی جا، رش پوان والے سارے۔ توں فیر بولی جا، میں تینوں بعد جدوں تھک رہوں گی نا، میں تینوں اودوں وکھا دؤں گا چیز۔ آ لے، میں چپ آں، وکھا دے توں۔ توں چپ آ۔ ہاں۔ آ لے، سکائی فال آ۔ ایہہ سکائی فال آسماناں تے پہنچ جاندا بندہ لا کے۔ میرے کول اینا ٹائم نہیں میں تینوں گلاں دے جواب دیاں، آسماناں تے پہنچ جانا۔ تے توں قبراں چ جانا، آسماناں چ جانا وا۔ ایہدا مطلب تیرے تے کداں دیاں گلاں کردا ویرے توں؟ جداں دیاں توں سننا چاہندی، توں نہیں شے لینی تے جا میرا۔ سکائی دا کی مطلب ہوندا؟ آسمان۔ ہاں، اچھا وا ہے۔ ایہہ کنے دا؟ ایہہ ہن کنا لینا وا توں؟ ایہدی شیشی جیہڑی ہے نا، چھوٹی بھر کے دئی دی، اوہ تینوں 800 روپے دی دینا۔ کنی شیشی؟ چھوٹی ایڈی ہوندی ہے۔ ایہہ جیہڑی لگی ہوئی ہے۔ 800 دا تے آٹا آ جاندا، 2 مہینے نکل۔ بس فیر آٹا گن کے تے ہتھ انج لا لئیں، اوہدی خوشبو آندی رہوگی۔ نہیں۔ چل جا، جا اپنا کم کر۔ ایہدا کی ناں؟ سکائی فال؟ ہاں۔ کوئی ارتھ فال وکھا مینوں۔ ہیں؟ زمینی عطر۔ ایہہ سکائی فال آ نا؟ کی گل، زمین چ وڑنا توں؟ ٹویا کڈھ کے وچ بہہ جا، ایہہ زمینی فال آ۔ میں کیہڑا، مطلب کہ جانور آں زمین چ وڑن والا؟ کوئی ہور اچھا جیہا وکھا۔ آ لے۔ ایہدا کی ناں؟ ایہہ جیہڑا تینوں میں وکھان لگا نا، ہاں۔ بس جتھے توں لا کے جانا نا، اچھا۔ سمجھ دنیا نے تیرے مگر مگر ہی پھرنا ہے۔ لے، نہ کر۔ او نہ، لے، نہ کر۔ سچی؟ ہاں۔ ہاں۔ تمباکو عود۔ آ لا، آہ تاں حقے چ پاؤن والا۔ تمباکو عود۔ چل۔ لے۔ چل توں دادے دے حقے چ پا دئیں، پیندا رہوگا۔ ہاں، سوہرے دے حقے چ پا دئیں۔ لے، ہن میں گڑ پاواں کہ عطر پاواں؟ دادے دے حقے چ۔ عطر ایہدا نام آ، ایہدا ناں۔ اوہ تمباکو ہوندا، تمباکو، میم لگدا۔ ایہہ تمباکو ہے، تمباکو۔ تمباکو، وکھا۔ عربی دا لفظ آ، سنگھ تے سہی۔ اچھا۔ چھڈ دے۔ تمباکو۔ آہ تمباکو جیہڑے آپاں کہندے۔ باکو، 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 باکو توں تمباکو۔ ہاں، میں سمجھ گئی ہاں تیری گل۔ تمباک، جیویں آپاں تمباک تے جائی دا وا۔ اوئے، اوہ تمباک ہور آ بی بی، کیوں دماغ کھان لگ پئی آ؟ لینا کیہڑا عطر آ، مینوں اوہ دس توں۔ کوئی ایہہ نالوں وی تینوں اپنی کوئی پسند نہیں، اج تک توں لایا نہیں ہیگا۔ کوئی تینوں جہیز چ لبھا ہووے، کوئی بندے نے گفٹ کیتا ہووے اج تک، کسے سہیلی نے کیتا ہووے، کسے بوائے فرینڈ نے کیتا ہووے، تینوں کسے نے اج تک پرفیوم گفٹ نہیں کیتا، عطر گفٹ نہیں کیتا، تینوں ناں ہی نہیں آؤندا۔ انج تے میں تینوں کنے وکھا دینے، پوری دکان وکھا دیاں، بھریا پیا عطر ہی عطر آ، عطر ہی عطر آ، کیہڑا لینا وا؟ وکھا نا بئی جیہڑا کوئی مہنگا ہووے تے مہنگا۔ خوشبو اوہدی اچھی ہووے۔ گل تے مہنگے چنگے دی تے نہیں ہے، پسند دی گل ہوندی ہے۔ آ تے کرا نا پسند، واری واری سارے کرا دے مینوں پسند۔ وائٹ عود کتھے پیا بابا جی؟ ایہہ وائٹ عود آ۔ ایہدا کی ناں؟ وائٹ عود۔ ہیں؟ عود، ایہہ اتے عود، وائٹ عود ایہدا نام آ۔ نہیں، وائٹ۔ ہاں، ہاں، اب خوشبو تے سنگھ، تیرے ست نسلاں نے نہیں سنگھی ہونی ایندی خوشبو۔ آ وے۔ ہاں، جداں توں کیتا نا، آہا، مینوں تاں نا خان صاحبہ دا ہی بچہ لگا۔ لگ تے توں وی مینوں اوہناں دی کہ بچی رہی ہے کہ تینوں خان صاحبہ توں تھلے گل ہی کوئی نہیں ہے۔ ایہہ پسند آ کہ نہیں؟ ایہہ تینوں میں اوہ چیز وکھائی ہے جیہڑی مہنگی وی ہے۔ ایہہ تینوں چھوٹی شیشی جیہڑی ہے نا، ایہہ تینوں 1200 دی لبھنی ہے۔ وائٹ عود۔ وائٹ عود۔ آ، مینوں براؤن عود وکھا۔ یا کوئی بلو عود، گرین عود۔ توں بیکری تے جا، اوتھوں براؤن بریڈ لے تے جا کے سکون نال گھر کھا۔ بئی جیہڑا پسند۔ تینوں ایڈا اچھا پرفیوم دتا ہے تے ساریاں نالوں ٹاپ the perfume آ وائٹ عود۔ نہیں، مینوں اوہ وکھا جیہڑا نا لیڈی ڈائنا نہیں سی لاندی اوہ۔ ہیں؟ Lady Diana. Lady Diana دوسرے پرفیوم لاؤندی سی، اوہ ایہہ نہیں سی لاؤندی۔ ہیں؟ ایہہ کون لاؤندا؟ لے تینوں اک شے وکھاؤن لگا میں۔ شے نہ وکھا، مینوں عطر وکھا۔ ہاں، ایہہ عطر ہی ہے، ہور شے دا؟ آپے نہیں، شے توں کہن ڈیا، میں تینوں ہور شے وکھانا۔ تینوں ایسی شے وکھاواں گا، یاد کریں گی۔ شے میں لینی نہیں، میں تے عطر لینا وا۔ اوئے عطر ہی، مطلب عطر دی اک ایسی قسم وکھان لگا۔ اچھا، عطر نوں شے کہیا توں، اچھا۔ ہاں ہاں، ایہہ وے، ایہہ وا رومانس ہائی لینڈ۔ ایہہ سنگھ۔ ہاں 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 ہاں۔ مینوں لگدا توں ویچدا ووچدا کوئی نہیں، آپے ہی سنگھ سنگھ رکھی جانا۔ تیرے جیہے جیہڑے گاہک آندے نے، اوہ انج دے ہی ہوندے آ، باقی لین والے ہی آ۔ اللہ دی رحمت نال روز اینا وکدا، کوئی حساب نہیں۔ ایہہ ہن رومانس ہالینڈ آ۔ ہاں۔ ہن توں کی رومانس پاکستانی تینوں چاہیدا ہیگا یا رومانس تینوں پشاور دا چاہیدا کہ رومانس کھرڑے والے دا، جڑانوالے دا، کیہڑا رومانس چاہیدا؟ نہیں ویرے، رومانس والی تے کہانی مک گئی آپاں دی زندگی چوں۔ توں ہے ہی بے ذوق عورت ہے، تیرے زندگی چ۔ نکما بندہ پلے پے گیا وا تے نکمے بندے نال بھلا دل کردا کوئی ایہہ مطلب ایداں دی گل بات کرن نوں؟ دکھا کوئی ہور چنگا جیہا۔ آہ لے۔ ایہہ پرفیوم، ایہہ وی بڑا اچھا ای، ایہہ لا۔ ایہہ کیہڑا؟ ایہہ مین رصاصی آ، مین رصاصی۔ لا، ایہدا پہلے میرا زبان تے ناں ہی نہیں چڑھنا۔ تے توں زبان تے ناں ضرور چڑھاؤنا وا۔ توں ناں چڑھا زبان تے۔ توں بس ایہنوں لا، اوہ پچھے گا تے اوہنوں کہیں مینوں نہیں پتا۔ وے وے، ایہدے نال دا اج ہائے ویرے، مینوں چکر آن لگ پئے۔ ایہہ تینوں چکر جیہڑے مینوں دین ڈئی نا، تینوں واپس آؤن ڈئے۔ ایہہ کداں دا وا عطر؟ اوئے ہوئے ہوئے، دماغ نوں چڑھ گیا میرے۔ یار ہن میں تینوں کیہڑا وا، نرگس لا، چل، ایہہ لے نرگس، ایہہ بڑا اچھا بندہ۔ کیہڑا؟ میں کہنا نرگس۔ دیدار وی ہیگا اپنے کول؟ ہیں؟ دیدار۔ ندا چودھری وی ہیگا اپنے کول۔ ہیں؟ ہاں۔ نہ کر۔ آہو، زارا خان وی ہیگی۔ زارا خان۔ آفرین وی ہیگی۔ ہیں؟ سارے ہی آ؟ میں تے کاسٹ کٹھی کیتی، ڈرامہ لایا میں۔ بی بی کیوں توں میرا دماغ کھان نہیں، نہیں، مینوں کرینا جٹی وکھا، چھڈ ایہناں ساریاں نوں۔ تینوں رینا رانی نہ وکھاواں میں؟ نہیں، رینا رانی نہیں، کوئی شیری خان پرفیوم ہے؟ ہاں، کی گل آ؟ عطر۔ اوہ رومانس والا وا، اوہ نہیں لبھنا۔ کنے کہیا؟ اوہ جیہڑا لا اپنے کولوں ہی۔ آہو۔ شیری خان تے رومانس۔ ہاں۔ بہت جھوٹ بولنا، تیرے مونہوں سجدا نہیں ویرے جھوٹ۔ ہن نرگس نہیں لینا؟ نرگس نہیں میں لینا۔ ہن تینوں میں کیہڑا بی بی پرفیوم؟ عابد باکسر وکھا مینوں کوئی پرفیوم۔ تیرا دماغ ویسے ہی اللہ دی رحمت نال خراب آ، میں ہن تینوں کچھ چکو ہور وکھا دے۔ لے ہن تینوں نا میں ایسا وکھان لگا واں پرفیوم جیہڑا فائنل آ۔ فائنل؟ ایہہ وے مشک علی۔ کیہڑا؟ مشک علی، مشک علی۔ لا، آہ مینوں پسند آیا ای۔ ایہہ وے، ویکھیا؟ آہ مینوں اچھا لگا۔ ہاں، ویکھیا؟ آہ ویرے وکھائیں ذرا تھوڑا۔ نہیں، چیک کرا نا پورا۔ لا، ایتھے وی لا۔ بھرواں لا ذرا۔ اوہ ایہہ بہت تیز ہو جانا وا۔ تھوڑا جیہا بھرواں لا۔ میں بھرواں نہیں، ایں کر کے نا تے ایں کر کے لا۔ تے تھوڑا ہور لا نا۔ ہائے ہائے، ہور کی میں مطلب ٹیکا بھر کے تے لا دیاں تینوں؟ او ویرے، کچھ نہیں ہوندا، اینی کو نال تیرا کی جانا۔ آہ لا، ویکھیا؟ آہ مینوں پسند آیا۔ ہیں؟ لے، آہ۔ ایہہ تینوں جانا نہیں اے، ایہہ جتھے مرضی توں نا، ایہنوں ہلکا جیہا انج کر کے نا، ایں کر کے لا لینا وا۔ ہاں۔ تے ایہہ کدھرے وی نہیں جانا۔ چل، ٹھیک اے، مہربانی۔ ہیلو۔ کی ہویا؟ کدھر؟ گھر آ۔ تے لینا نہیں؟ ہیں؟ عطر نہیں لینا؟ نہیں، میں تے جانا سی اپنی بھین دے گھر، اج کنے دن ہو گئے گئی نہیں ساں۔ ہاں۔ تے میں جانا سی تے میں کہیا چل لانا سی تھوڑا جیہا، میں کہیا چل لا لئیے، گزارا ہو جانا ہن۔ ہاں۔ ایہہ لانا سی، ایڈی دور آئی ایں؟ ہاں جی۔ آ مینوں اینا توں لاؤنا سی کھپایا وا۔ ہاں جی۔ آ لے کے جا ایتھوں اک شیشی، انج نہیں میں تینوں جان دینا، لا کے تے انج تے گاہک جان لگے تے میں تے دکانداری کر لئی۔ نہیں، میرے کول تے پیسے ہی نہیں ہیگے۔ پیسے نہیں ہیگے تے لین کی؟ گلاں تے توں بڑیاں کری تے، تینوں رومانس نہیں آؤندا، تینوں فلان نہیں آؤندا، توں چھوٹی مکھی دا شہد اے، باتھ روم والی مکھی دا شہد آ۔ گلاں تے توں بڑیاں کرن ڈئی۔ تے کی ہو گیا ویرے، جو میں بھورا جیہا لا لیا تے تیرا کی چلا گیا؟ میرا دل کردا میں اک سٹاں تینوں۔ میرے کاہتوں؟